محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے لائیو براڈ دے نال میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ میں اک دوستاں دے نال کوئی رسماں رواجاں، ان ڈٹھے ڈٹھے خواباں دیاں کوئی گلاں باتاں ہو جاون۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا تے ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ اچھا جناب، اک دو شعر میں تہاڈی خدمت وچ پیش کر کے تے انشاءاللہ تعالیٰ باقاعدہ براڈ دا آغاز کردے ہاں۔ آواز کس طریقے آ رہی، جیہڑے ویکھ رہے ہو، کمنٹ باکس وچ جناب لکھ کے بھیجنا کہ آواز میری کس طریقے آ رہی اور ویڈیو دا رزلٹ کس طریقے دے نال آ رہیا ہے، ایہہ ضرور جناب لکھ کے سینڈ کرنا۔ شعر سماعت کرو تے جناب مزہ لوو۔ پنجابی دے دو چار شعر اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے آغاز کردے ہاں اج دی براڈ دا۔ کہ خوشحالی دا انج دلاسا دتا اے، حاکم نے ہر ہتھ وچ کاسا دتا اے، اور باہروں اچا رقبہ دتا ویراں نے، گھر ونڈیا تے نیواں پاسا دتا اے۔ اور میرے پاکستان دے وسدے پلیتیاں کوں مکا ڈیوو، متاں جئیں وی ایہہ ناں رکھیا اے ناں اوکوں ولا ڈیوو۔ اتے انصاف دا پرچم، تھلے انصاف وکدا پیا اے، ایہو جہی عدالت نوں بمعہ عملے اڈا دیوو۔ اور بنو رحمان دے بندے، بنو شیطان دے چیلے، پڑھو رحمان دا کلمہ، بنو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا دیوو۔ پیارے دوستو، اج دی لائیو براڈ دے اندر میں تہاڈی خدمت وچ حاضر محمد علی خضر۔ اپنا اک دوسرا چینل وی ہے خیال ٹی وی دے نام توں، جیہڑا بندہ وزٹ کرنا چاہوے ضرور جا کے اک واری ضرور وزٹ کرنا۔ اور جیہڑے دوست مینوں سندے پئے ہو، ویکھدے پئے ہو، کمنٹ باکس وچ لکھ کے ضرور بھیجنا کہ آواز کس طریقے دی آ رہی ہے اور براڈ صحیح چل رہی ہے کہ نہیں چل رہی۔ جناب ضرور لکھ کے بھیج دینا، مہربانی تہاڈی۔ اک دوست آ رہیا، مینوں تہاڈی ڈی پی تے شو ہو رہی لیکن تہاڈا میسج شو نہیں ہو رہیا۔ اگر کمنٹ باکس وچ تسی اپنا نام لکھ کے بھیجو تے جناب بڑی خوشی ہوسی۔ میں ذرا لکھن دی کوشش کراں۔ اچھا اچھا جناب، کمنٹ باکس وچ اپنا جناب لکھ کے بھیج دینا، تسی کیہڑی جگہ توں بول رہے ہو۔ اپنا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ میں باقاعدہ طور تے پنجابی تے خیال ٹی وی دے اتے میں کم کر رہیا۔ خیال ٹی وی جیہڑا میرا چینل ہے، اوہ جناب اردو لینگویج ہے، اور جیہڑا پنجابی وسیب ہے، ایہدے تے گلاں باتاں، رسماں رواجاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، اور جیہڑے میرا ویلیج ہے، پنڈ ہے، ایہدی میں تہانوں ولاگ کر کے وکھائنا ہوناں۔ تے امید ہے کہ انشاءاللہ تعالیٰ، کیونکہ سبسکرائبر ایہدے پورے ہو رہے نیں تے چند دناں توں بعد ایہدا واچ ٹائم we پورا ہو جانا تہاڈے تعاون دے نال۔ جتنے کہ احباب ویکھدے پئے ہو، کمنٹ باکس وچ اپنے ہون دا ضرور احساس دیوانا۔ مزید شعر سماعت کرو تے اپنے سینے نوں ٹھارو کہ خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان اے، حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں۔ کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں، تیرے جیہا کوئی نام مٹھا نہیں مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نہیں مولا۔ میرے سچے مولا جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں، توں صدیق وچ ہیں یا حیدر دے وچ ہیں۔ پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق اے، کدی ساویں آ تینوں ویکھن دا شوق اے۔ کسے مینوں دسیا اے جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر۔ قل اللہ نہ بن توں، اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا اے الفت توں چنگی، نہ پاوے او کپڑے نہ پھیرے او کنگھی۔ نہ پاوے او کپڑے نہ پھیرے او کنگھی۔ اچھا جناب، کمنٹ نہیں آ رہے۔ مینوں ہن کوئی بندہ دسے وی نا بھئی رزلٹ کس قسم دا آ رہیا، تاکہ مینوں تاں پتہ چلے۔ آواز دا رزلٹ کیویں آ رہیا ہے اور براڈ دا کس طریقے دے نال آ رہیا جناب، ضرور لکھ کے سینڈ کرو تاکہ مینوں پتہ چلے۔ کمنٹ باکس وچ تہاڈے میسج تے مینوں اس تے کر کے ویکھیے۔ اچھا، آپاں شعر پڑھدے پئے سے، خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان ایں، حساباں کتاباں توں دیندا توں ودھ ایں، کدی دیندا لکھ ایں، کدی کردا ککھ ایں۔ تیرے جیہا کوئی نام مٹھا نہیں مولا، توں موجود ہیں پر میں ڈٹھا نہیں۔ میرے سچے مولا جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ہیں یا مندر دے وچ ہیں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ہیں، توں صدیق وچ ہیں یا حیدر دے وچ ہیں۔ پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق اے، کدی ساویں آ تینوں ویکھن دا شوق اے۔ کسے مینوں دسیا اے جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر قل اللہ نہ بن توں۔ اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا اے الفت توں چنگی، نہ پاوے اوہ کپڑے، نہ پھیرے اوہ کنگھی۔ نہ بڈھا، نہ بچہ، نہ اوہ نوجوان اے، نہ اوہ باڈی بلڈر، نہ اوہ پہلوان اے، نہ کھیتی، نہ باڑی، نہ ڈنگراں دا رولا، تے ہے پورے عالم دا مولا۔ دبا کے توں سب راز سینے چلا جا، توں بغداد جا کے مدینے چلا جا۔ پیارے دوستو، اج دی اس براڈ دے وچ میں بلا ناغہ براڈ تے آ رہیا تاکہ ایہدا واچ ٹائم پورا ہووے۔ تسی کمنٹ باکس وچ نا کمنٹ لکھ کے اک واری بھیجو گے نا، تے مینوں پتہ چلے گا کہ تہاڈے کمنٹ کیوں نہیں شو ہو رہے۔ بہرحال، غالباً خیال ٹی وی میرا دوسرا جیہڑا یوٹیوب چینل ہے، اس تے میں 4 سال توں لگاتار محنت کر رہیا۔ کچھ لوگ آندے نیں تے بڑے مشورے دیندے نیں، میں ٹیکنیکل لوگاں دے جیہڑیاں گلاں نیں اوہدے تے بڑا عمل کیتا، لیکن اوہ چینل وائرل نہیں ہو سکیا۔ 4 سال توں مسلسل محنت کر رہیا اور پنجابی وسیب والیاں نوں وی میں گزارش کر رہیا کہ اک واری اس چینل نوں ضرور وزٹ کرو یار، کافی محنت ہو چکی اور محنت ضائع ہو رہی۔ دوستاں دے نال گزارش ہے کہ اک واری اس چینل نوں جا کے ضرور وزٹ کرو۔ خیال ٹی وی، KHYAL T V, خیال ٹی وی دے نام توں جناب اوہ چینل ہے، اوہنوں اک واری ضرور وزٹ کر لینا۔ مزید وی میں تہاڈی خدمت وچ دو چار شعر پیش کردا۔ اوہدے اتے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی ہے، اس توں علاوہ کافی تہانوں مواد ملے گا خیال ٹی وی یوٹیوب چینل تے۔ اوہنوں جا کے جناب ضرور وزٹ کرنا اک دفعہ، اور میں امید کرساں کہ انشاءاللہ تعالیٰ تسی اوہنوں ضرور وزٹ کرسو۔ جتنے کو لوگ مینوں ویکھدے پئے ہو، کمنٹ باکس وچ اپنا اک اک میسج تے سینڈ کرو تاکہ مینوں پتہ چلے کہ کون کیہڑی جگہ توں بیٹھا مینوں ویکھ رہیا۔ تہاڈے ایتھے نا کمنٹ مطلب کوئی شو نہیں مینوں ہو رہے۔ جے اگر تسی کر وی رہے ہو تو مینوں تو کوئی شو نہیں ہو رہے۔ تے تہانوں گزارش ہے کہ جناب کمنٹ باکس وچ اپنے میسج دیو تاکہ مینوں پتہ چلے کہ کون کون کیہڑی کیہڑی جگہ توں ویکھدے پئے نیں۔ میری روزانہ انشاءاللہ تعالیٰ اس ٹائم براڈ، پنجابی وسیب تے میں براڈ آ کے کرنا ہونا، غالباً ادھے گھنٹے تے مشتمل ہوندی۔ اور جتنے کہ احباب بعد وچ ویڈیو ویکھسن، انہاں نوں گزارش ہے کہ روزانہ پاکستانی ٹائم دے مطابق جناب 9 بجے میں اس براڈ تے آ کے تہاڈے نال لائیو گپ شپ کرنی۔ اور جیہڑے دوست میرے نال آون گے، انہاں دے چینل نوں میں انشاءاللہ تعالیٰ پروموٹ وی کرساں۔ میرا پنجابی وسیب الحمدللہ مونیٹائز ہون دے بالکل قریب ہے، تے واچ ٹائم پورا ہون والا ہے، تے سبسکرائبر وی تھوڑے جیہے گھٹ نیں، اوہ وی انشاءاللہ تعالیٰ ہو جانے نیں پورے۔ باقی جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی، اس تے کافی محنت ہوئی ہے۔ غالباً 2018 وچ کریئیٹ کیتا تے 2024 ہو گیا۔ تسی خود اندازہ لا لو کہ اوہنوں 6 سال ہو گئے نیں۔ 6 سال دے اندر اوہدے تے نا 10 توں 12 ویوز آ رہے نیں، اس توں زیادہ ویوز نہیں آ رہے۔ تے پنجابی وسیب والیاں نوں گزارش ہے کہ اک واری کوئی کوشش کرو، کوئی میرے نال ڈانگ گیڑو، اک واری اس تے لازمی جاؤ۔ باقی میں اک نظم وی پیش کرنا چاہ رہیا پاکستان دے حوالے دے نال، اور تسی سنسو تو تہانوں مزہ آ جاسی کہ میرے دیس چ کی نہیں ہوندا، میرے دیس چ کی نہیں ہوندا۔ ایتھے ڈھیر عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی، بدمعاشاں دے ٹولے، ایتھے چور اچکے گولے، ایتھے خوشیاں، ایتھے شادیاں، ایتھے ہوندیاں نیں بربادیاں۔ ایتھے لوگ گواہ وی ہوندن، دشمن بھین بھرا وی ہوندن۔ غیرت منداں کولوں ایڈا کدی وی ظلم وخی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ اور شعر ویکھیا، کیڈا خوبصورت شعر ہے کہ چرسی پوڈری بھنگی ایتھے، ہر اک گل دی تنگی ایتھے، پتر نت کرنڈی پاوے، ماں پیراں توں ننگی ایتھے۔ تے جیہڑی رن کپتی ہووے، اوہو بہتی چنگی ایتھے۔ دھیاں جد تک فلم نہ ویکھن، ماں دا ٹھنڈا جی نہیں ہوندا۔ میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت ہے کہ حاجی تے الحاج وی ایتھے، کھاون لوگ ویاج وی ایتھے، رنگا رنگ نظارے ایتھے، گرجے گرودوارے ایتھے، پولیساں لیندیاں ناکے ایتھے، ہوندے بمب دھماکے ایتھے۔ رب سچے توں ڈردیاں ڈردیاں سچیاں گلاں کردیاں کردیاں اگے ای رگڑے سائے کھا بیٹھاں۔ پلس توں ہور کٹی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا، میرے دیس اچ کی نہیں ہوندا۔ پتہ نہیں ایہدے کمنٹ باکس نوں کوئی مسئلہ اے، تہاڈے کمنٹ شو نہیں ہو رہے۔ اور جیہڑے اک دو دوست بیٹھے ہو جناب، لائک کر دیو تے کمنٹ وی کرو۔ مینوں ہن سمجھ نہیں آ رہی کہ ایدوں کمنٹ بند نیں یا تسی کمنٹ کر نہیں رہے ہو۔ ایہہ کمنٹ تے فی الحال ایدوں تاں میرا خیال اے کہ ایدوں اوپن نیں تے تسی جناب کمنٹ بھیجو۔ اک گلاس پانی دا وی لیا کے دے۔ اچھا جناب، مزید شعر سنو تے اپنے جناب سینے نوں ٹھارو۔ مزید شعر ویکھیا کیڈا خوبصورت اے کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا اے چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت اے کہ شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے، طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، او بندے بے اعتبارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ اور مزید وی میں شعر جناب پیش کردا، اس توں پہلے اک واری فیر میں تہاڈے نال گزارش کر رہیا کہ جیہڑے دوست مینوں ویکھدے پئے ہو، کمنٹ باکس وچ کچھ نہ کچھ لکھ کے ضرور بھیجو۔ کمنٹ میرے کول کوئی شو نہیں ہو رہے کہ پتہ نہیں کمنٹ بند نیں، مینوں ہن اس گل دی کوئی سمجھ نہیں آندی پئی بھئی کمنٹ بند نیں کہ تسی کمنٹ کر نہیں رہے، ایہہ تاں کوئی مینوں سمجھا دیو۔ میرے خیال دے مطابق کمنٹ تاں کھلے ہوئے نیں، تسی کمنٹ نہیں کر رہے۔ تے ویڈیو نوں لائک کر دینا جناب، تے اگر ہو سکے تاں شیئر وی کر دینا۔ دوسرا اپنا چینل خیال ٹی وی، KHYAL T V دے نام توں جناب چینل اے، مونیٹائز چینل اے، ارننگ اس تے ہو رہی، لیکن اتنی زیادہ تاں نہیں ہو رہی، تھوڑی ہو رہی اے۔ تے اوہنوں ضرور، ایہہ میں کس طریقے اوہ چینل بنایا، تہانوں میں دسدا چلاں۔ اج توں 6 سال پہلے اک میں ویڈیو ویکھ رہیا سی یوٹیوب تے، تے اک بندہ آیا صفدر بیگ نامی، اس جناب آ کے نا اک گل کیتی تے اس گل تے بس میں عمل کر بیٹھا۔ اج 6 سال ہو گئے نیں میں جناب ایہدے نال منسلک ہاں اپنا یوٹیوب دے نال۔ اوہنے آ کے گل کیتی اے کہ تہانوں اگر کچھ وی نہیں نا کرنا ہوندا تے ہر بندے نوں ویہلا رہنا تاں ہوندا ہی اے نا، تے یوٹیوب نوں نہیں پتہ کہ تسی کی آکھ رہے ہو، یوٹیوب نوں تہاڈا کنٹینٹ چاہیدا اور لوکاں نوں ایہو دسنا شروع کر دیو۔ لیکن اج مینوں احساس ہو رہیا کہ یوٹیوب اتنا کوئی سوکھا کم نہیں اے۔ اس تے کامیاب ہون واسطے جناب حضرت خضر علیہ السلام رنگی لمی زندگی چاہیدی اے اور بڑا وڈا حوصلہ وی چاہیدا اے۔ حوصلہ ہویا حضرت ایوب جیہا حوصلہ تے حضرت خضر جیہی لمی ایتھے عمر چاہیدی جناب۔ فیر جا کے خیال ٹی وی تے 6 سال لاون توں بعد وی اس تے ویوز نہیں آ رہے۔ کافی ٹیکنیکل لوکاں دی میں گلاں تے وی عمل کیتا، لیکن نتیجے ایسے تے پہنچے ہاں۔ سوری، میری تھوڑی جیہی طبیعت وی اس طریقے دی اے، گلے چ خراش ہو رہی صبح صبح۔ اچھا، اس نتیجے تے پہنچیا کہ ایڈا سوکھا کم نہیں اے، لیکن بندے واسطے کوئی کم اوکھا وی نہیں اگر کرن نوں لگ پوے تاں۔ کوئی نصیب وی ہوندے نیں، کچھ لک وی ہوندا۔ اک واری تسی خیال ٹی وی یوٹیوب چینل نوں وزٹ کرو، اگر فیر تسی مشورہ دتا تے جناب میں اوہنوں کنٹینیو رکھاں گا، اگر مشورہ دتا تے میں جناب اوہنوں بند کر دیساں۔ جی، تے کمنٹ باکس وچ کچھ لکھ کے وی بھیجو۔ Welcome to live chat. کوئی مینوں تے میسج نہیں شو ہو رہیا، پتہ نہیں ایہنوں میں کیویں ہٹاواں، ایہہ کیویں ہٹ جاندا نا، کیونکہ میں براڈ ہن بند وی نہیں کر سکدا۔ 12 منٹ ہو گئے نیں، مزید میں انشاءاللہ تعالیٰ 12 توں 13 منٹ تہاڈے نال میں مخاطب ہاں۔ اور اوہ دوستاں نال امید ایہہ کر رہے ہاں کہ خیال ٹی وی نوں ضرور وزٹ کرسو تسی ان شاء اللہ تعالیٰ۔ ایہہ باقی پنجابی وسیب ولاگ چینل ہے، اس تے میں اکثر ولاگنگ کرنا ہونا آ کے۔ مزید دو چار شعر سماعت کرو تے جناب مزہ آ جاسی کہ اساں چمن چمن پھل ویکھے نے، اساں چمن چمن پھل ویکھے نے، مہوش تے حقیب ال ویکھے نے، اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا ویکھ لیا، ہند سندھ پنجاب وی ڈٹھا ہے، سورج تے سیاب وی ڈٹھا ہے۔ سہہ شکلاں اکھ چ پُنیاں نے، حوراں دیاں صفتاں سُنیاں نے۔ سہہ جھیل جباراں ویکھ لئیاں، پریاں وی ہزاراں ویکھ لئیاں، قد کاٹھ تے پیر وی ویکھے نے، اساں اپنے غیر وی ویکھے نے۔ جیہڑے دوست سُندے پئے ہو، ویکھدے پئے ہو جناب، چینل نوں لائک کر دیو۔ جنہاں نے اجے تک سبسکرائب نہیں کیتا ہویا، سبسکرائب وی کر لینا۔ سبسکرائب کرن نال تہاڈا کوئی پیسہ نہیں لگنا، کسے دا بھلا ہو جانا جناب۔ خیال ٹی وی یوٹیوب چینل کم از کم 7000 تے کتنے سو اس تے سبسکرائبر موجود نے، اور پنجابی وسیب 817 سبسکرائبر نے۔ تے جناب، ویڈیو روزانہ میں اس تے اپلوڈ کر رہیا، جیویں دی وی میتھوں بندی ہے۔ ایڈا میں کوئی ٹیکنیکل بندہ تے نہیں ہاں، لیکن خیال ٹی وی تے پروفیشنل ویڈیو نے۔ اک واری ضرور جا کے وزٹ کرنا۔ اگر تہانوں ویڈیو اوتھوں دی پسند نہ آوے تے تسی بے شک چینل نوں سبسکرائب نہ کرنا یا دوبارہ نہ جانا اس تے۔ اک واری تہاڈا بندا ہے کہ تسی ضرور جا کے اوہنوں وزٹ ضرور کرو۔ تے شعر میں پڑھدا پیا سوں کہ اساں چمن چمن پھل ویکھے نے، اساں چمن چمن پھل ویکھے نے، مہوش تے حقیب ال ویکھے نے، اساں تارا تارا ویکھ لیا، چن دا لشکارا ویکھ لیا، ہند سندھ پنجاب وی ڈٹھا ہے، سورج تے سیاب وی ڈٹھا ہے۔ سہہ شکلاں اکھ چ پُنیاں نے، حوراں دیاں صفتاں سُنیاں نے۔ سہہ جھیل جباراں ویکھ لئیاں، پریاں وی ہزاراں ویکھ لئیاں، قد کاٹھ تے پیر وی ویکھے نے، اساں اپنے غیر وی ویکھے نے۔ جو ہے سرکار پسند ویکھے، کئی موتیاں ورگے دند ویکھے، کئی کر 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 تپ ویکھے، کئی کھونڈی ورگے نک ویکھے، جو بھمدے سی اوہ سب ویکھے، ودھ حسن گلابوں لب ویکھے۔ یوسف دا گھر وی سُنیا ہے، یعقوب دا گھر وی سُنیا ہے، پر ایہہ دل سکیا ٹک وی نہیں، کیوں جو سوہنے دے ورگا ہک وی نہیں۔ جناب، اج دی براڈ اتھے تک ہی، فی امان اللہ۔ مینوں لگنا ہے پانی تے میں اودھر جا رہیا۔ اجازت دیو، ملدے ہاں ان شاء اللہ تعالیٰ کل دوبارہ، سیم چینل، سیم بندہ اور ون پوانیاں گلاں دے نال۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔ ہاں جی۔